بسم الله الرحمن الرحيم. السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له، وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدًا عبده ورسوله. أما بعد فإن خير الحديث كتاب الله، وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم، وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. أرسله الله بالحق بشيرا ونذيرا بين يدي الساعة، وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا. أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء، واتقوا الله الذي تساءلون به والأرحام، إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم، ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. رب زدني علما رب زدني علما رب زدني علما. قال الله تعالى وتبارك في القرآن المجيد والفرقان الحميد. بسم الله الرحمن الرحيم.
يا أيها الذين آمنوا كتب عليكم الصيام كما كتب على الذين من قبلكم لعلكم تتقون قال الله تعالى وتبارك في القرآن المجيد في مقام آخر شهر رمضان الذي أنزل فيه القرآن هدى للناس وبينات من الهدى والفرقان قال النبي صلى الله عليه وسلم من صام رمضان إيمانا واحتسابا غفر له ما تقدم من ذنبه صدق الله مولانا العظيم وصدق رسوله النبي الكريم ونحن على ذلك من الشاهدين والشاكرين یا الہی جب تک میرے بدن میں جان رہے یا الہی جب تک میرے بدن میں جان رہے میری یہ تمنا ہے کہ میرے لب پہ تیرا قرآن رہے اپنے ہتھوں کر لینے کی جو کچھ کرنا ہی آرام اپنے ہتھوں کر لینے کی جو کچھ کرنا ہی آرام اس جہان دا اکو پھیرا پھر نہیں آنا ایتھے دوبارہ جیسی کرنی ویسی برنی جو کھٹیا چولی پاویں گا جیسی کرنی ویسی برنی جو کچھ کھٹیا چولی پاویں گا حلے ویلا کر لے توبہ پھر آخرت نو پچھتاویں گا ہر قسم دی حمد و ثنا تعریف کبریائی بڑائی تمہیدات تمجیدات تخلیقات وحدانیت الوہیت ربوبیت اللہ وحدہ لا شریک دی ذات واسطے کروڑہ درود و سلام امام الاولین والآخرین امام المجاہدین والمتقین امام الحرمین والقبلتین و امام الحسن والحسین و امامنا فی الجنہ کل کائنات دے سردار جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس دے رحمت بخشش دی دعا آل رسول اہل بیت اصحابہ کرام تابعین اعظام ائمہ دین محدثین بزرگان دین رحمہم اللہ تبارک و اجمعین دے واسطے مختصر حمد و ثنا تو بعد رمضان المبارک دے مہینے دی آمد دے اندر چند ایام باقی نے اللہ دے کولو دعا کرنے کہ اللہ عافیت اور خیریت دے نال رمضان دیاں بہاراں نو سمیٹن دی توفیق عطا فرمائے زندگی انسان اس دا کوئی وسا نہیں کس وقت مہلت آ جانی ہے اے دنیا دے سا مک جانے نے اللہ دے کولو دعا کریا کرو اے اللہ جے اتنی زندگی عطا فرماتے رمضان دا قرب آ گیا رمضان دیاں رحمتاں نو سمیٹ لین دے کیونکہ رمضان دا مہینہ بڑی ہی برکت والا سعادت والا عزت مقام اور مرتبے والا ہے اللہ پاک نے قرآن پاک دے اندر اس بات دا اعلان فرمایا کہ شہر رمضان الذی انزل فیہ القرآن کہ رمضان المبارک دا مہینہ جس دے اندر اللہ نے قرآن نازل فرمایا ہدی للناس اے لوگاں واسطے ہدایت دا باعث ہے وبینات من الہدی والفرقان اور اللہ پاک نے اس مہینے دے اندر اپنی بینات اپنی نشانیاں ہدایت اور فرقان نو عطا فرمایا حضرات دی وقار رمضان المبارک دی فضیلت
گزشتہ جمعہ دے خطبہ دے اندر بھی میں ذکر کر چکیا، رمضان المبارک دا مہینہ اللہ پاک نے سعادت اور برکت دا مہینہ بنایا ہے۔ اس مہینے دے اندر اللہ پاک انسان دے اپنے بندے دے گناہاں نو معاف فرما دیندے نے، اور میرے محبوب پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ رمضان دا مہینہ آئے، رمضان دے مہینے دی برکات اور سعادات نو سمیٹ لو، اس مہینے دی برکت سعادت انسان دی نجات دا سبب بن جائے گی۔ حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ حدیث نو بیان فرما دینے آقا علیہ السلام نے فرمایا کل عمل ابن آدم یضاعف له الحسنۃ بعشر امثالها۔ آقا علیہ السلام نے فرمایا کہ رمضان المبارک دا مہینہ اس تو ہٹ کے انسان کوئی بھی عمل کر دے، اللہ پاک ہر عمل دے بدلے ہر نیکی نو ہر حسنات نو اللہ پاک 10 گنا تک بڑھا دیندے نے۔ بعشر امثالھا، اللہ پاک ایک نیکی دے بدلے 10 نیکیاں عطا فرما دیندے نے۔ اور پھر جس وقت رمضان المبارک دا مہینہ آ جاندا ہے، حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ بیان فرما دینے آقا علیہ السلام نے فرمایا عام ایام دے اندر ایک نیکی نو 10 نیکیاں دے برابر کر دیتا جاندا ہے، الی 700 ضعف، اور پھر رمضان المبارک دے مہینے دے اندر اللہ پاک ہر نیکی نو 700 گنا تک بڑھا دیندے نے۔ انسان ایک نیکی کرے، اللہ پاک 700 نیکیاں دا اجر و ثواب عطا فرما دیندے۔ آقا علیہ السلام فرما دینے انسان ایک نفل پڑھے، اللہ پاک ایک فرض دا ثواب عطا فرما دیندے نے۔ انسان ایک نماز پڑھے، 700 نمازاں دا ثواب اس دے نامہ مال دے اندر لکھ دیتا جاندا ہے۔ جس وقت روزے دی باری آندی ہے تے فرشتے اللہ رب العالمین دے سامنے پیش ہو جاندے نے، اپنے رجسٹر نو کھول کے اللہ دے حضور پیش کر دینے، فرما دینے اے اللہ ادا ہر عمل 700 گنا تک بڑھا کے لکھ دیتا جاندا ہے۔ اے اللہ اس دے روزے دا کی اجر لکھا، کہ اللہ پاک فرما دینے الصوم لی وانا اجزی بہ، میرے بندے نے روزہ میرے واسطے رکھیا، اس دا اجر بھی میں خود ہی عطا کراں گا۔ آقا علیہ السلام نے فرمایا بندہ ایک نفلی روزہ رکھے اللہ دی رضا واسطے، اللہ پاک جہنم تو 70 سال دی مسافت عطا فرما دیندے۔ نفلی روزہ جہنم تو 70 سال انسان نو دور کر دیندا ہے، تے فرضی روزہ اللہ پاک کس قدر اجر و ثواب عطا فرمان گے، اور ہر نیکی جڑی ہے اللہ رب العالمین 700 گنا تک اس مہینے دے اندر بڑھا دیندے نے۔ اور آقا علیہ السلام نے فرمایا، صحیح مسلم دے اندر روایت نقل ہے، حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ اس حدیث دے راوی نے فرما دینے آقا علیہ السلام نے فرمایا من صام رمضان ایمانا و احتسابا غفر له ما تقدم من ذنبه۔ آقا علیہ السلام فرما دینے جس بندے دی زندگی دے اندر رمضان المبارک دا مہینہ آ جائے، من صام رمضان، اس بندے نے ایک رمضان المبارک دا روزہ رکھیا، ایمان ایمان دی حالت دے اندر، و احتسابا اپنا محاسبہ کر دیا ہویا، ایماندار بھی ہوئے اور اپنے نفس دا محاسبہ کرنے والا ہوئے۔ انسان سال دے 11 مہینے اپنی زندگی لاپرواہی دے اندر گزار دے، لیکن اللہ پاک بندے نو موقع عطا فرما دے نے کہ رمضان دیاں بہاراں سمیٹ لے، ایمان دی حالت دے اندر اللہ دی رضا دی خاطر اپنے نفس دا محاسبہ کر دیا ہویا۔ رمضان تو قبل جنہ نمازاں دی اندر کمی رہ گئی، جڑیاں نمازاں دے اندر اسی لاپرواہی کر دے رہے، جس وقت رمضان المبارک دا چاند نظر
نظر آ جائے اسی نمازاں دی پابندی شروع کر دئیے, ذکر و اذکار تسبیحات قرآن دی تلاوت اپنا معمول بنا لیے, اپنے نفس دا محاسبہ کر لیے, پہلے گناہاں نو چھوڑ کے نیکی دی طرف اگر آ جائیے کہ آقا علیہ الصلوۃ والسلام فرماندے نے غفر لہ ما تقدم من ذنبہ, اللہ پاک رمضان تو قبل پہلے سارے گناہ معاف فرما دیندے نے. گزشتہ چند جمعہ دے قبل میں ایک حدیث بیان کر چکے ہیں کہ نماز ایک نماز تو دوسری نماز, ایک جمعہ تو دوسرا جمعہ انسان دے گناہاں دے کفارے دا سبب بن جاندا ہے. اسی طرح ایک رمضان المبارک تو دوسرے رمضان تک جتنی انسان دے کولوں غلطیاں خطاواں ہوندیاں نے, جدوں بندہ رمضان دی قدر کردا ہے, رمضان دے روزیاں نو رکھدا ہے, اپنے نفس دا محاسبہ کردا ہے, رمضان المبارک دے اندر قیام اللیل کردا ہے, رات نو اٹھ کے نوافل ادا کردا ہے, کہ اللہ پاک اس دے پہلے سارے گناہاں نو معاف فرما دیندے نے. اور آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا کہ جڑا بندہ رمضان المبارک دے مہینے دے روزے رکھدا ہے اور پھر رات نو قیام اللیل کردا ہے, رات نو رب دا قرآن پڑھدا ہے, قرآن دی تلاوت کردا ہے, مسند احمد کے اندر روایت نقل ہے آقا علیہ الصلوۃ والسلام فرماندے نے الصیام والقرآن یشفعان للعبد یوم القیامہ, جڑا بندہ رمضان دے مہینے دے روزے رکھدا ہے, جڑا بندہ رمضان دے اندر قرآن دی تلاوت کردا ہے, الصیام والقرآن پہلے نمبر تے روزہ رکھیا, والقرآن دوسرے نمبر تے قرآن دی تلاوت کردا ہے, روزہ بھی رکھدا ہے تے قرآن بھی پڑھدا ہے, یشفعان للعبد یوم القیامہ, آقا فرماندے نے قیامت والے دن اے روزہ اور قرآن بندے دا سفارشی بن جائے گا. آقا علیہ الصلوۃ والسلام فرماندے نے یقول الصیام, روزہ اللہ دے سامنے کھڑا ہو جائے گا, روزہ اللہ پاک نو کہے گا ایو ربی منعت الطعام والشہوۃ, اے اللہ اس بندے نے مینو رکھیا, اے اللہ اس بندے نے روزہ رکھیا, اے اللہ انہیں روزے دی قدر کیتے, منعت الطعام والشہوۃ, یہ کھان پین تو رکیا رہا, یہ شہوت تو رکیا رہا, اے اللہ فشفعنی فیہ, اے اللہ اج میں ادا سفارشی بن گیا. اللہ نے دنیا دے اندر روزہ رکھیا, سارا دن روزہ بھی کس انداز دے نال رکھیا. آقا علیہ الصلوۃ والسلام فرماندے نے بندہ صبح سحری کردا ہے, سحری کرن تو بعد سارا دن روزہ رکھدا ہے, شام نو روزہ افطار کر لیندا ہے. آقا علیہ الصلوۃ والسلام فرماندے نے ایسے بندے دی اللہ دے ہاں کوئی قدر و قیمت نہیں جڑا بندہ روزہ بھی رکھدا ہے, جھوٹ بھی بولدا ہے, جڑا بندہ روزہ بھی رکھدا ہے, لوگاں دے نال دھوکا اور فراد بھی کردا ہے, جڑا بندہ روزہ رکھدا ہے نال گالم گلوچ بھی کردا ہے, روزہ بھی رکھدا ہے اپنی زبان دی حفاظت نہیں کردا, روزہ بھی رکھدا ہے نماز نہیں پڑھدا, روزہ بھی رکھدا ہے عبادات کی طرف توجہ نہیں کردا. آقا علیہ الصلوۃ والسلام فرماندے نے روزہ رکھن دا مقصد اپنے نفس دا محاسبہ کرنا ہے, احتساب کرنا ہے, اپنے جسم دیاں برائیاں نو دور کرنا ہے. جیڑا بندہ روزہ رکھ کے جھوٹ بھی بولدا ہے, گالم گلوچ بھی کردا ہے, نماز تو دور رہندا ہے, ذکر و اذکار تو دور رہندا ہے, آقا فرماندے نے ایسے بندے دا بھوکا پیاسا رہنا اللہ دے ہاں کوئی قدر و قیمت نہیں ہے. جڑا بندہ صبح روزہ رکھے, سحری کیتی, نماز نہ پڑھی, سو گیا, روزہ رکھیا پھر بھی اپنے معاملات کے اندر تبدیلی نہ کیتی, اپنے معاملات کو بہتر نہ کیتا, ایدا بھوکا پیاسا رہنا اللہ دے ہاں کوئی قدر و قیمت نہیں. آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا وہ بندہ جڑا روزہ رکھدا ہے, نمازاں دا اہتمام کردا ہے, نوافل ادا کردا ہے, قرآن دی تلاوت کردا ہے, ذکر و اذکار تسبیحات کردا ہے, اگر کوئی دے نال لڑائی جھگڑا کردا ہے صرف اتنی بات کہندا ہے کہ میں روزے دی حالت دے اندر میں تیری بات دا جواب نہیں دواں گا, اللہ پاک فرماندے نے کہ اے بندہ اس دے منہ دے اندروں آن والی بو جیڑی ہے, آقا فرماندے نے حدیث قدسی ہے, میرے محبوب پیغمبر جناب محمد الرسول اللہ
सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया, सही बुखारी दे अंदर रवायत नकल है, मेरे महबूब पैगंबर फरमांदे ने वल्लज़ी नफ्सी मुहम्मदिन बियदिही लखव्वफ फमिमस्साइम। आका अलैहिस्सलातु वस्सलाम फरमांदे ने अल्लाह पाक ने ऐलान फरमा दिता, ऐसा बंदा जिहड़ा रोजे दी हालत दे अंदर है, सुबह सहरी खादी शाम तक एदा मैदा खाली रहा, एदे मैदे दे अंदरों बू पैदा हो जाती है। आका अलैहिस्सलातु वस्सलाम फरमांदे ने कसम है उस जात दे जिस दे अंदर मैं मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम दी जात दी जान है। आका फरमांदे ने अतयबु इंदल्लाहि रिहुल मिस्क। आका फरमांदे ने एदे मुंह दे अंदरों आन वाली बू, एदे मुंह दे अंदरों आन वाली स्मेल अतयबु इंदल्लाह, अल्लाह दे हां कस्तूरी नालों ज्यादा अजीज है। ये सिर्फ मेदे दे अंदर जिहड़ी बू पैदा हुई खाली मेदा रहन दी वजह तो अल्लाह पाक नू इंसान दी ओ बू कस्तूरी नालों ज्यादा पसंद है। ते अजर अल्लाह पाक की अता फरमाएंगे। आका अलैहिस्सलातु वस्सलाम फरमांदे ने अस्सियाम वल कुरआन यशफानी लिल अब्द यौमल क़ियामा यक़ूलु अस्सियाम अय्यु रब्बी मनादु तामी वशहवती। अल्लाह इन्हें रोजा रखया, सारा दिन खान पीन तो रुकया रहा, सारा दिन शहवात तो रुकया रहा, फशफ़ानी फीही, अल्लाह इस दे हक दे अंदर मेरी सिफारिश नू कबूल कर ले। आका फरमांदे ने वयक़ूलुल कुरआन, फिर कुरान आ जाएगा। अगर रमजान दियां रातां दे अंदर नमाज तरावी दे अंदर कुरान सुनिया होएगा, अगर रमजानुल मुबारक दियां रातां दे अंदर रात नू तन्हाई दे अंदर उठ के नवाफल दे अंदर कुरान पढ़िया होएगा, दिन दे वक्त कुरान पढ़िया होएगा, रात दे वक्त कुरान पढ़िया होएगा। आका अलैहिस्सलातु वस्सलाम फरमांदे ने वयक़ूलुल कुरआन मनातन नौमे बिल्लैले। अल्लाह ए रमजान दियां रातां दे अंदर, अल्लाह ए रमजान दे दिनां दे अंदर अल्लाह कुरान दी तलावत करदा रहा, अल्लाह इसदा कुरान पढ़ना अल्लाह एदी सिफारिश दा सबब बना दे। अल्लाह मैं कुरान तेरे सामने सिफारिश करना है। कुरान ते बंदा आम दिना दे अंदर भी पढ़े थे अल्लाह पाक नू बंदा बड़ा पसंद है। आका अलैहिस्सलातु वस्सलाम सहाबाए कराम ना मुखातब हुए, फरमान लगे मेरे सहाबा क्या दो सुरख ऊंठा नालों बेहतरीन खजाना ना दस दिया। अरब दे अंदर सुरख ऊंट बड़े कीमती समझे जाते सन। आका अलैहिस्सलातु वस्सलाम ने फरमाया मेरे सहाबा इन्हां दो सुरख ऊंठा नालों कीमती चीज ना दस दिया। सहाबाए किराम फरमान लगे क्यों नहीं अल्लाह के पैगंबर जरूर दसो। आका फरमांदे ने मेरे सहाबा दिन दे अंदर कुरान दियां 3 आयतां तलावत कर लिया करो। कुरान दियां सिर्फ 3 आयात 2 सुरख ऊंठा नालों ज्यादा कीमती ने। और जदों बंदा कुरान पढ़ता है अल्लाह पाक नू इतना पसंद आंदा है। और किसी कहन वाले ने कुरान की शान दे अंदर कुरान दे पढ़न दे अंदर इतने प्यारे अल्फाज कहे, मैं पढ़दा रहा कुरान अल्लाह, मैं पढ़दा रहा कुरान अल्लाह, मेरी पर्दियां निकले जान अल्लाह, मैं पढ़दा रहा कुरान अल्लाह, मेरी पर्दियां निकले जान अल्लाह। कितना प्यारा लम्हा होएगा। जाना ते हर बंदे ने मौत दा वक्त आए जुबान ते कुरान दी आयतां होए, आखिरी वक्त होए आसमाना तो मलकुल मौत फरिश्ता है, जदों आखिरी साह होवे ते रब दा कुरान दी आयतां जुबान ते होए, मैं पढ़दा रहा कुरान अल्लाह, मेरी पर्दियां निकले जान अल्लाह। अल्लाह कर दे इलाज बीमारी दा, दुख मुक जाए रियाकारी दा, जद वक्त होए तैयारी दा,
کرے اے ہو ورد زبان اللہ میں پڑھدا رہا قرآن اللہ میری پردیاں نکلے جان اللہ قرآن دی تلاوت کریا کرو رمضان دے مہینے دے اندر قرآن پڑھنا انسان دی نجات دا سبب ہے آقا علیہ السلام نے فرمایا جڑا بندہ روزہ رکھ دے اللہ پاک اس بندے نو روزہ رکھن دی وجہ تو اللہ پاک اس بندے نو گناہاں تو بچا لیندے نے آقا علیہ السلام نے فرمایا روزہ ٹالے الصیام جنہ روزہ ٹالے جس طرح کوئی بندہ میدان قتال دے اندر لڑدیا ہویا اپنی جان دی حفاظت کرنے واسطے ڈال یا زرہ دا استعمال کردا ہے اسی طرح آقا علیہ السلام نے فرمایا روزے دی مثال ہے روزہ گناہاں تو بچا لیندا ہے آقا علیہ السلام نے فرمایا حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ اس حدیث دے راوی نے فرماندے نے الصیام جنۃ من النار کجنۃ احدکم من القتال آقا علیہ السلام فرماندے نے روزہ ڈالے جس طرح میدان قتال دے اندر ڈال نو استعمال کر کے اپنی جان دی حفاظت کیتی جاندی ہے اسی طرح جڑا بندہ روزہ رکھدا ہے اللہ پاک اس بندے نو جہنم تو نجات عطا فرما دیندے نے اور آقا علیہ السلام نے فرمایا جڑا بندہ روزے دی حالت دے اندر ہوئے اور انہوں موت آ جائے کتنا بڑا اجر ہے کہ اللہ پاک انہوں جنت عطا فرما دیندے میرے محبوب پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا مسند احمد کے اندر روایت ہے حضرت حذیفہ رضی اللہ تعالیٰ عنہ اس حدیث دے راوی نے فرما دینے آقا علیہ السلام نے فرمایا من قال لا الہ الا اللہ ابتغاء وجہ اللہ آقا علیہ السلام نے فرمایا وہ بندہ جس کی موت دا وقت آ جائے اس دے زبان تے آخری لفظ کلمہ دے ہوئے وہ بندہ جدا وقت آخری وقت آ جائے موت دا وقت آ جائے اور زبان دے اندر من آخر کلام لا الہ الا اللہ داخل الجنہ اللہ پاک اس بندے نو جنت دے اندر داخل فرما دیں گے پھر آقا علیہ السلام نے فرمایا وَمَنْ صَامَ يَوْمًا ابْتِغَاءَ وَجْهِ اللَّهِ ایسا بندہ جڑا بندہ روزے دی حالت دے اندر ہوئے جس بندے نے روزہ رکھیا ہوئے یدی موت دا وقت آ جائے ختم لہ بہا داخل الجنہ روزے دی حالت دے اندر موت آ جانا اللہ پاک اس بندے نو جنت دے اندر داخل فرما دیں گے روزہ رکھیا ہوئے موت آ جائے اللہ پاک جنت عطا فرما دیندے نے اور آقا علیہ السلام نے فرمایا صحیح بخاری دے اندر روایت نقل ہے میرے محبوب پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا تین قسم دے لوگ ایسے نے جنہ دی دعا اللہ پاک کبھی بھی رد نہیں کر دے اے اللہ دے پیغمبر جی تین قسم دے لوگ کیڑے نے آقا علیہ السلام نے فرمایا ثلاثۃ دعوات لا ترد دعوت الوالد لولدہ پہلے نمبر تے اولاد دی دعا اپنے والدین دے حق دے اندر بیٹا اپنے باپ دے حق دے اندر دعا کرے اللہ پاک بیٹے دی دعا نو رد نہیں کر دے اگر والدین زندہ نے تے آقا علیہ السلام فرما دینے رب ارحمہما کما ربیانی صغیرا اپنے والدین دے حق دے اندر دعا کریا کرو اگر والدین اس دنیا تو رخصت ہو چکے نے آقا علیہ السلام نے فرمایا اگر اپنے والدین واسطے صدقہ جاریہ کرنا چاہتے ہو اپنے والدین واسطے صدقہ کرنا چاہتے ہو میرے محبوب پیغمبر نے فرمایا ولد صالح یدعو لہو باپ واسطے او دی موت تو بعد بہترین صدقہ جاریہ اے دی اولاد دا بیٹے دا اپنے والدین دے حق دے اندر دعا کرنا ہے
اسی لبدے پھرنے اپنے فوت شدگان واسطے، والدین واسطے کہ صدقہ جاریہ کس طرح بنیے۔ میرے محبوب پیغمبر نے فرمایا والد صالح یدعو لہ، بیٹا نیک ہوئے اور والد دے حق دے اندر دعا کرنے والا، بہترین صدقہ جاریہ ہے۔ آقا علیہ السلام نے فرمایا تین قسم دے لوگ، پہلا نیک بیٹا جڑا والد دے حق دے اندر دعا کردا ہے، ودعوت الصائم، دوسرے نمبر تے او بندہ جڑا روزے دار ہوئے، اللہ پاک روزے دار دی دعا نو رد نہیں کر دے۔ روزے دار جیڑا دعا کردا ہے اللہ پاک اس دعا نو قبول فرما لیندے نے۔ تیسرے نمبر تے آقا علیہ السلام نے فرمایا ودعوت المسافر، مسافر بندہ سفر دے دوران جیڑی دعا کردا ہے اللہ پاک اس بندے دی دعا نو قبول فرما لیندے نے۔ اور روزے دار بندہ جو دعا کرے گا خاص کر افطاری دے وقت، آقا علیہ السلام نے فرمایا کہ ان للصائم عند فطرۃ لدعوۃ ما ترد، آقا فرماندے نے افطاری دے وقت کیتی گئی دعا اللہ پاک رد نہیں کر دے، وہ قبولیت دا وقت ہے۔ افطاری دے اندر چند لمحات باقی ہون بندہ دعا کرے اللہ پاک اس دعا نو قبول فرما لیندے۔ آقا علیہ السلام نے فرمایا، حدیث قدسی ہے، اللہ رب العالمین فرماندے نے، حضرت ابو سعید خدری رضی اللہ تعالیٰ عنہ حدیث بیان فرماندے نے، آقا علیہ السلام نے فرمایا ان اللہ تبارک و تعالی، اللہ رب العالمین نے فرمایا اتقاء فی کل یوم و لیلۃ، یعنی پھر رمضان دی ہر رات اور دن دے اندر اللہ پاک انسان نو جہنم تو آزادی عطا فرما دیں گے۔ رمضان دا مہینہ ہوئے، روزہ رکھیا ہوئے اور بندہ اللہ دے کولو دعا کرے اللہ پاک انسان دی ہر دعا نو قبول فرما لیندے نے۔ رمضان دے مہینے دے اندر روزہ رکھے، آقا علیہ السلام نے فرمایا، آخری حدیث نو بیان کر کے اپنی بات نو ختم کراں گا، آقا علیہ السلام نے فرمایا للصائم فرحتان، روزے دار بندے واسطے دو خوشیاں اللہ پاک نے رکھیاں۔ ایک خوشی اذا افطر فرح، جدو بندہ روزہ افطار کردا ہے انسان نو ایک خوشی محسوس ہوندی ہے، وہ خوشی اللہ پاک نے انسان واسطے، روزے دار واسطے، اپنے بندے واسطے رکھی ہے۔ اور دوسری خوشی وَإِذَا أَلْقَى رَبَّهُ فَرِحَ بِصَوْمِهِ، آقا علیہ السلام فرماندے نے روزے دار بندہ ان دوسری خوشی قیامت والے دن لقاء ربہ، جدو اپنے رب دے نال ملاقات کرے گا، دوسری خوشی اے رکھی ہے اللہ پاک۔ روزے دا اجر دنیا دے اندر انسان دی صحت بہتر، انسان دا ایمان بہتر، اگر ایمان دی حالت دے اندر نفس دا محاسبہ کردیا ہویا روزہ رکھے گا، حضرت ابو امامہ بہلی رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے آقا علیہ السلام دے کول میں آیا اور محبوب پیغمبر نو فرمایا اللہ دے پیغمبر کوئی ایسا عمل دس دیو کہ جیڑا میری نجات دا سبب بن جائے۔ آقا علیہ السلام نے فرمایا علیک بالصیام فإنہ لا عدل لہ، آقا علیہ السلام فرماندے نے روزہ رکھیا کر، روزہ کسے بھی عمل دا جڑا جتنے بھی انسان نیک عمل کردا ہے انہاں سب تو بہترین عمل جڑا ہے روزہ ہے، کیونکہ اس دا اجر اللہ پاک نے سانو عطا فرمانا ہے۔ روزہ ادا اجر اللہ پاک عطا فرمان گے۔ واقول قولی ھذا استغفر اللہ لی ولکم۔